لے کے تو چلا جا تے رب العالمین ہمیشہ واسطے راضی بھی ہو جائے گا اور اللہ ایمان والے انو ہمیشہ واسطے اپنی جنت نصیب فرما دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے تے ماجی آسیہ رضی اللہ تعالی عنہ فیرون دے دور دیا نے، اے تے موسیٰ علیہ السلام اللہ دے نبی دے وقت دی والی ہے، اے ولیہ دے اللہ والی جنتی عورت ہے۔ آویخ لے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دیاں آپ دے وقت دیاں عورتاں ایمان والیاں عورتاں دا ذکر سن لے۔ اے کونی مومنہ عورت، اے کون ایمان والی عورت ہے؟ میرے پیغمبر دی صحابیہ بن جانے والی اماں جی سمیہ کہو رضی اللہ تعالی عنہ، انہاں نے کلمہ پڑھ لیا مکے وچ رہ رہی ہم نے۔ واہ میرے ربا اس ماں دی قسمت دا کیا کہنا، اور جن دے خاوت نو بھی اللہ نے ایمان دی دولت نہ لوازے ہے۔ اس ماں سمیہ دی قسمت دا کیا کہنا جس دے بیٹے عمار نو بھی اللہ نے ہدایت دا سبق دے دیتا ہے، اور لوگوں دے گھر بڑی عزت دے عظمت والا جس گھر دی اندر باپ بھی مسلمان ہو جائے تے نمازی بن جائے، مسلمان تے اج سارے کہلوا رہنے، اور ایمان والا تے ہر بندہ ہی آمدہ ہے جن نے کلمہ پڑھ لیا ہے وہ آمدہ ہے میرے تو وڈا مسلمان کوئی نہیں، پر حق ادا تد ہوئے گا کلمہ پڑھن تو بعد بندہ عمل صالح بھی کرتا جائے۔ آویک لے وہ گھر کتا قسمتہ والا باپ بھی نمازی بن جائے، بیٹا بھی نمازی بن جائے، وہ قسمت والا گھر ہے، ماں نمازی بن جائے اور بیٹا نمازی بن جائے، بیوی ایمان والی ہوئے اور خامد نو بھی اللہ ایمان دی دولت نہ لوازے، او تے دنیا تے بھی جنتی آخرت نو بھی اللہ جنت دا کر نصیب کر دے۔ اے اماں جی سمیہ رضی اللہ تعالی عنہ اینا کلمہ پڑھ لیا ہے، ایمان اینا اختیار کر لیا ہے، اینا دے خامد حضرت یاسر رضی اللہ تعالی عنہ نے بھی کلمہ پڑھے آئے، اینا دے بیٹے حضرت عمار رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ دینے مسلمانوں ہو جان دینے۔ اماں جی سمیہ نا ایک دن کلمہ پڑھ دیا بیانے، اللہ دی توحید ماں جی اعلان پہ کر دیا نے، ادھر ابو جال کافر بے ایمان آ جاندہ، او موسیٰ علیہ السلام دا فرعون تے اوسی جن نے ماں جی آسیہ نو ماروایا، میرے پیغمبر دے دور دا فرعون ابو جال ہے جیڑا مسلمان ہوندہ ہوندے تے ظلم و ستم کرواندہ۔ اماں جی سمیہ کلمہ پڑھ لیا، اینج مکے دا چوگے مکے دا بازار ہے، ماں جی سمیہ کلمہ پڑھ رہی نے، اللہ دی توحید دا نعرہ بلند پہ کر دیا نے، تے فرعون ظالم اے ابو جال پتہ کی آمدہ نی سمیہ تو محمد دا اس واسطے کلمہ پڑھے ہے، محمد دے اس واسطے پیچھے لگ گئی ہے، نعوذ باللہ۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ، آمدہ محمد سونا ہے، محمد دے حسن دے نعوذ باللہ مر گئی ہے، حسن وے کے آمدہ کلمہ پڑھ لے آئی، اس ظالم نو کی بد ہے انہیں جانی ہی نہیں، انہیں میرے پیغمبر نو پہچانے آئی نہیں۔ اماں جی سمیہ
سمیہ ابو جہل نو مندہ بول دیا نے اس ظالم نے آدر دے دیتا ہے نوجوان مکے دے ظالمانو اے سمیہ دے جسم تے لوہے دی زیرہ پہنا دے ہو لوہے دا لباس پہنا گے تے سمیہ نو توپ دے اتے سٹ دیتا جائے نالے مروانا شروع کر دیندہ ہے ماں جی سمیہ مکے دا بازار دے مکے دا چوگے دوستہ ذرا غور دے کر انہیں انہیں کو کارا ہو رہتا جنہاں میرے پیغمبر جنت دیاں بشارتہ سنا دیتے آنے ماں جی سمیہ نو ماریا جا رہے آئے توپ دے اندر سٹیا جا رہے آئے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اے دردی گزر ہو گیا ہے ماں جی سمیہ طرف دیا جا رہی آنے بھوک دے پیاس بھی لگی ہوئی ہے تے توپ دے پیانے لوہے دا لباس پہنیا ہویا ہے تے میرے آقا دیا اکھا وچو آنسو نکل گئے اللہ دے نبی رو لگ پہنے تے نال انج رب دے آسمان والویم دینے عرشہ والے اپنی بندی دا حال دے ویکھ لے تے نال میرے پاک پیغمبر فرمان لگے اس بری یا آل یاسر اس بری یا آل یاسر انہ موعدکم الجنہ اے آل یاسر اس تکلیف تے صبر کرے آجے اللہ تو انو اس صبر دا بدلہ جنت عطا کر دے گا اے آل یاسر صبر کرے آجے اللہ تو انوے دا بدلہ جنت عطا فرما دے گا تے ماں جی سمیہ دے صبر ہی کیتا ہویا ہے مارا کھاندیا پیانے اے مارن والے مار دے جا رہنے تے ماں جی سمیہ مارا کھاندیا جا رہیانے لا تو ازادی مخالفت کر دیا جا رہیانے تے ادھر ابو جال ظالم سامنے آیا تے ماں جان نو بدتمیزی نال بول دے ماں جی سمیہ پھر بھی کلمہ پڑھے ہے اس ظالم ابو جال اپنے ہاتھ دے اندر نیزہ پکڑ لیا اور ایمان والے ہو ماں پیا والے ہو ماں والے ہو اللہ دی قسم ہے اس میری ماں دا ایمان کیسا پکا ہے ماں جی سمیہ مکے دا بازار مکے دا چوکے تے ابو جہل اپنے ہاتھ وچ نیزہ پکڑیا ہویا تے اندین سمیہ اجے ویلائی ذرا غور و فکر کر لے جے تو اپنی اس بات تو باز نہ آئیں گی تے یا نیزہ تیرے جسم وچ مار کے تے تینوں چیر دیتا جائے گا ماں جی سمیہ فرما دیا نے اے جیڑا توحید و سنت دا اللہ دی توحید دا پیغمبر دی رسالت دی محبت دا جیڑا رنگ چڑھے ہے تیرے نیزیاں بھی نہیں اتار سکتے تے ماں جی سمیہ کلمہ پہ پڑھ دیا دے ظالم نے نیزہ پکڑیا ہے تے میری تیری ماں سمیہ دی نازک جگہ تے مار دے نیزہ مار دے تے ماں جان دی روح پرواز ہو جان دیئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اس ماں نے مکے اندر کلمہ بولے اس ماں نے مکے اندر کلمہ بولے آیاں سینکڑے مصیبتہ نہیں دل ڈولے بدن اونٹھنال بن کے دوبار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا او تاری
تاریخ اسلام اندر اسلام دی پہلی شہیدہ ہے مکے دی سرزمین اتے رب دی توحید واسطے پیغمبر دی عظمت واسطے اللہ ذوالجلال دی قسم ہے رب دے قرآن دی عظمت عزت واسطے اے ماں سمیہ پہلی عورت ہے جن نے مکے دے اندر اپنا گلا کٹوایا اپنے جسم دا خون بہلایا اپنے جسم دا خون قربان کیتا اور ماں سمیہ نے جان دے دیتی ہے پر اسلام تو قدم پیچھے نہیں ہٹایا ماں سمیہ نے اپنا جسم کٹوا دیتا ہے نہ رب نو چھڑے ہے نہ رب دے رسول نو چھڑے ہے اور لوگوں رب نے ایوے جنت دیاں انہاں نو بشارتہ نہیں سنایا پیغمبر دے ذریعے جنت دے محل نہیں دکھائے جنت دیا بشارتہ نہیں دی دیا میری ایمان والیوں ماں بہنوں اندہ ایمان بناؤ اپنیاں بیٹیاں نو اے واقعہ سناؤ اور ساڑیاں ماوا اے ماوا سر جنہ اسلام دی خاطر سب کچھ برداشت کیتا لیکن اسلام نو چھڑنا برداشت نہ کیتا اے تے ماں دی سمیہ ایک اور لونڈی ہے اللہ اللہ اور غریب دے کر دی عورت ہے لوگ اپنے کام کار کرنے والی ایک کون عورت ہے حضرت زنہرہ رضی اللہ تعالی عنہ انہوں بھی رب العالمین نے ایمان دی دولت نہ لوازے ہے تے سیاہ رنگ دی غریب کرانے دیئے پر اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم الخبیر اللہ ذوالجلال دے ہاں اور لوگوں بلادریاں نال عزتہ نہیں جے قبیلے خاندانہ نال عزتہ نہیں مل دیا میرے ربا تیرے ہاں عزت والا کون ہے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم جنہ تقوی اندر زیادہ پکا ہوئے گا جنہ دے اندر تقوی زیادہ ہوئے گا ان دے اندر دل دے اندر اللہ دا خوف دے ڈر زیادہ ہوئے گا جنہ ایمان دے زیادہ پکا ہوئے گا اونا ہی اللہ دے کول مرتبہ زیادہ پالے گا اب ایک لکٹری پکی ایمان والی ماجی زنیرہ رضی اللہ تعالی عنہ اے نویں کلمہ پڑھ لیا رب نو مان لیا رب دے رسول نو مان لیا او دو مننا بڑا اوکھا سی آج مننا سوکھا ہے او دو کلمہ پڑھنا بڑا اوکھا آج کلمہ پڑھنا سوکھا ہے کار پڑھے تے کوئی پرواہ نہیں بازار اندر کلمہ پڑھے تے کوئی پرواہ نہیں چوک اندر کلمہ پڑھ جائے تے کوئی پرواہ نہیں او کلمہ پڑھیا تے نہ ماما نے پڑھیا ماں جی زنیرہ نے کلمہ پڑھ لیا ابو جہل آندہ بی بی کی بکرنی ہے ایک ایڑیاں بولیاں بول دی جا رہی ہے ماں جی کلمہ پڑھ دیا نے ابو جہل کہہ لگیا تو لات نو نہیں مان دی عزہ نو نہیں مان دی ماں جی زنیرہ فرما دیا نے اللہ دے مقابلے اندر میں پہلا لات نو کیویں مشکل کشا مننا عزہ حبل نو میں اپنا کیویں مشکل کشا مان لوا اس بے ایمان ابو جہل نے اپنے جلادانوں اپنے فوجیہ سپاہیانوں آرڈر دے دیتا ہے اس بی بی دے سامنے ایک لوہے دی سلاخ جمع کرم کر دیتی جائے لوہے دی سلاخ گرم کر دیتی جاندی
ہے ماں جی سنہرا احمد سامنے کھلوتی آنے او ایمان والے ہو ذرا اینا ماں دا ایمان دے ویکھو نا اللہ انہاں دی عظمت عزت دے چرچے کیوں نہ بلند کرے ماں جی زنیرہ ابو جہل دے سامنے کھلوتی آنے دے کہن لگیا لوہے دی سلائی اے آگ دے اندر تپا دیتی جائے انہوں آگ نال آگ بنا دیتا جائے سامنے کھلوتا ہے آمدینی بی بی اجی ویلائی اگر محمد دا نام لینا چھڑ دے گی جیڑے رب دی دعوت محمد دے امدہ اگر امدے تو پھر جائے گی تے تینوں معاف کر دیتا جائے گا اگر اس کلمے تو باز نہ آئی تے پھر وہ نہیں ہے لویا آگ نہ لاگ بن گیا ہے تے ماں جی زنیرہ فرما لگیا میں اللہ تو عزا نو مان سکدی اوے نانو میں کی میں رب مننا اے الہ نہیں جے الہ تے کلائی عرش والا خدا جے ابو جال نو غصہ آ گیا مشرق بڑی جدید طرف دائے جدو اللہ تو علاوہ اتنا دی پوجا کر دینے اینا نو للکاریا جائے اینا دا انکار کیتا جائے ابو جال سالم نے او لوہے دی سلاح جیڑی آگ نال گرم کیتی ہوئی ہے آگ نال آگ بنی ہے نام اپنے ہاتھ وچ پکڑ دائے ماں جی زنیرہ اینا دیا دوما اکھان دی اندر پھیر دیم دائے میری تیری امی زنیرہ دیا اے اکھان ابل جان دیا نے اکھان دی ڈیلے مک گئے اکھان دی بنائی ختم ہو جان دی ہے آج ویک ایمان والے اگر ماچس دی تیلی میری ماں پہنو لگ جائے برداشت نہیں ہو سکتی پر ادھر محبت ایسی ہے اور ادھر توحید دا نشہ ایسا پیغمبر دی محبت دا نشہ ایسا اللہ دی قسم ہے اللہ کے سب تو زیادہ اور آنکھ نازک ہے آنکھ دی اندر معمولی انگلی اپنے جسم دی لگ جائے بندہ برداشت نہیں کر سکتا اس آنکھ دی اندر معمولی جیا مچھر داخل ہو جائے آنکھ دی تکلیف بندہ برداشت نہیں کر سکتا اس ماں دی عظمت دا کیا کہنا اس ماں دی شان دا کیا کہنا اور جن دی آنکھ دی اندر رب دی توحید واسطے جن دی آنکھ دی اندر دین اسلام واسطے آگ نہ لویا آگ بنا کے سامنے پھیر دیتا جان دے ماں صبر دی اور استقامت دی پہاڑ بن کے ابو جال دے سامنے کھڑی ہے ابو جال بے ایمان للکار کے کی گئندہ ہے کہنے لگیا زندیرہ رب کر دی سے میرے محمد تا رب فلاح ہے محمد تا رب طاقتور ہے زندیرہ دیکھ لیا ہے میرے لات و عزہ جنہ تا انکار کر دی سے انہیں تیریاں کھانو تباہ کر دیتا ہے جدو بات رب دی توحید دی آئی آئے آئے ماں زنیرہ دیا اکھان دی قربانی دا موقع آیا ماں پرواہ نہیں کر دی ماں سی نہیں کر دی پر جدو رب دی توحید دا موقع آیا امی جان دیا چیخا نکل گیا حضرت زنیرہ چلاٹ دیا نے کہا لگی ابو جال اور میریاں اکھا تیرے لاتو عزہ نے ضائع نہیں کی دیا میریاں اکھا رب دے اختیار اندر اپنا چہرہ چک لیا اللہ کافر اے مشرک تیری توحید دے حوالے نہ میرے ربا میں نو تام نہ دے رہے ہے عرشہ والیا میری اکھا تے تیرے اختیار اندر فرمایا میری بندی میں تیرا رب ہاں تیرا چہرہ تھلے باتے ہوئے گا میں تیرا رب تیری اکھا نو روشن کر دے گا تو میرے راہ دے میری ذات دے اکھا قربان کرے اور ایک کافر تانا دے جائے رب العالمین نے ماجد زنیرہ نو
اکھا نصیب کر دیتیاں اکھا دی بنا ہی واپس کر دیتی ہے حضرات او ماوا جنہ دیاں عظمتاں دے تذکرے رب العالمین نے قرآن اندر فرمائے اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات مسلمان مرد مسلمان عورتہ ایمان والے مرد ایمان والی عورتہ والقانتین والقانتات بندگی کرن والے مرد بندگی کرن والی عورتہ والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والی عورتہ والصابرین والصابرات صبر کرن والے مرد صبر کرن والی عورتہ والخاشعین والخاشعات عاجزی کرن والے مرد عاجزی خشوع خضوع کرن والی عورتہ والمتصدقین والمتصدقات خیرات کرن والے مرد صدقہ خیرات کرن والی عورتہ والصائمین والصائمات روزہ رکھن والے مرد روزہ رکھن والی عورتہ والحافظین فروجہم والحافظات والحافظین فروجہم والحافظات اپنے جسم دی حفاظت کرن والے مرد اپنے جسم دی حفاظت کرن والی عورتہ والذاکرین اللہ والذاکرین اللہ کثیرا والذاکرات کثرت دے نال اللہ دا ذکر کرن والے مرد کثرت دے نال اللہ دا ذکر کرن والی عورتہ اعد اللہ لہم مغفرتہ و اجر العظیم فرمایا اے نواز دے اللہ دیا مغفرت بھی ہے تے اجر عظیم بھی ہے اللہ اللہ اینے میرے پیغمبر دے دور دیا عورتہ اور رب العالمین نے جنہ دیا عظمتہ دے شانت دے تذکرے اپنے قرآن اندر فرما دیتے آخری واقعہ ایک مادہ تذکرہ سنا کے بعد مقاوہ اے اممہ جی ام سلیم کہو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی ایک لحاظ نال خالہ بھی لگ دیا نے اممہ جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اتنی عظیم خاتون ہے میرے پاک پیغمبر نو جدوں خواب دے اندر اللہ نے جنت دا منظر دکھایا نا جنت دے اندر چلن دی آواز آئی آقا پوچھ دینے آواز کن دیئے دسے آگیا ام سلیم دے قدمہ دی آواز ہے جیڑی جنت دے اندر اللہ اپنے پیغمبر نو سنا رہا نے کون ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اینا دے پہلے خامد مسلمان نہ ہو اینا چھڑ دیتا آپس میں جدائی ہو گئی ہے بیٹا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پھر بڑے بڑے لوگاں نے اینا نو نکاح دا پیغام دیتا ام سلیم میرے نال نکاح کر لے ام سلیم بڑی سیرت والیا بڑی اور نیکوکار عورت ہے ہر بندے دی خواہشے وے ام سلیم میرے نال نکاح کر لے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان ہو تو نہیں سنوئے اے نبیہ کے پیغام دیتا ام سلیم میرے نال نکاح کر لے اممہ جی ام سلیم فرما دیا نے میں تے نکاح اس بندے نال کرا گی جیڑا بندہ ایمان والا جیڑا بندہ توحید والا ہوئے گا اے ابو طلحہ اگر تو
मुसलमान हो गया मैं तेरे नाल निकाह कर लवांगी। अबू तलहा नू अल्लाह ने हिदायत दे दी, मुसलमान हो गए, इस्लाम कबूल कर ले आए। अम्मा जी उम्मे सुलैम रजी अल्लाह तआला अन्हा अपने बेटे हजरत अनस नू फरमान लगियां, ए मेरे बेटे हुण अबू तलहा नाल मेरा निकाह कर दियो ना। हजरत अबू तलहा नाल जदों निकाह होया, ए अम्मा जी अबू तलहा नाल निकाह करना हक महर की बनया जाए। ओ गुजरा वाले लोगों, ओ बेटियां वालों, पहना वाले हो, माँ जी उम्मे सुलैम की फरमा दिया ने, ए मेरे बेटे अनस अबू तलहा नाल मेरा निकाह कर दे। इस निकाह दा हक महर जेड़ा अबू तलहा दा ईमान ले आना मेरा हक महर अदा हो गया है। इंदा इस्लाम ले आना, इंदा मुसलमान होना उम्मे सुलैम दा हक महर अदा हो गया है। हजरत अर्ज़ मेरे पैगंबर दे खादम महबूब दी जिंदगी भर खिदमत करने वाले फरमाते से ने कैसा हक महर है जेड़ा अबू तलहा था ईमान ले आना। मेरी इस्लामी माओ बहनों, दुनिया दी दौलत क्या है, दुनिया दा माल क्या है, उस माँ दी शान क्या। उम्मे सुलैम ने अपने निकाह दे मौका दे हक महर जो मंगिया, हक महर जो मिलिया, वो अबू तलहा दा ईमान ले आना, अबू तलहा दा मुसलमान होना। और इसके मुकाबले अंदर सोना की चीज है, हीरे जवाहरात की चीज ने। फिर ओ उम्मे सुलैम अल्लाह ने ऐसा साबिर औरत बनाया। मैं सिर्फ एक सबर दी झलकी इस मादी सुना के बात मुकावा। अम्मा जी उम्मे सुलैम ए मेरे पैगंबर दी सहाबिया ने जदों नबी ते नबी दे सहाबा बदर अंदर गए, ओहद अंदर गए, गज़वा तबूक अंदर गए, ओहद दा मैदान है, मेरे पैगंबर नू जख्म लग गए, पैगंबर दे सहाबी जख्मी ने, पैगंबर दे सहाबा पैगंबर दे जानिसार मैदान ओहद अंदर जख्मी पहने। मेरी तेरी अम्मी आयशा मशका अपने कंधिया ते पानी दिया भर भर के ले आके इन्हां जख्मियों की खिदमत करने वाली जिते अम्मी आयशा इन्हां मुजाहिदा की खिदमत कर रही हमने उते अम्मा जी उम्मे सुलैम भी अपने कंधिया ते औरत जात हो के अपने कंधिया ते पानी ते मशके उठा के इन्हां मुजाहिदीन दियां खिदमतां करन वालियां इन्हां नू पानी पिलान वाली ऐसी नेकोकार औरत है। हजरत अबू तलहा नाल जिंदगी गुजर रही है। अल्लाह ने एक बेटा अता कीता, इस बेटे का नाम उमैर है। अल्लाह अल्लाह ये बेटा बड़ा प्यारा, एक बुलबुल परिंदे दे नाल एक खेलने वाला बाप भी बच्चे नाल प्यार करदा है। इस बेटे नाल मां भी प्यार करती है। और जिन्हां दी औलाद ना होए ओनू की पता बेटे दी प्यार दा, बेटे नाल शफकत दा, उसनू अपनी औलाद दी आहा मुहब्बत ते प्यार दा की पता। एवें ते माशा नहीं सन तरफ गईयां घर एक औरत बच्ची नू लैके आई, दो बेटियां लैके आई। ऐशा मेरियां दो बच्चियां भुखियां ने, मैनू खान वास्ते कुछ दे दे। मां ऐशा दे घर अंदर एक खजूर पई है, उठाई थी उस मां नू पकड़ाई, उस मां ने खजूर दे दो टुकड़े कीते। और मेरे वीर जरा गौर कर, मां ने खजूर दे दो टुकड़े कीते, एक टुकड़ा एक बेटी नू पकड़ाया, दूसरा टुकड़ा खजूर दा दूसरी बेटी नू पकड़ाया। भुख मां नू लगी है लेकिन मां तो खजूर दा टुकड़ा अपने मुंह विच नहीं रखदी। और मावां कुर्बान हुंदियां ने, औलादां ते बाप कुर्बान हुंदा है औलादां ते। अरे नौजवान बाप दी कुर्बानी दे, मां दी कुर्बानी दे, बाप दी
قربانی نو کیوں ٹھکراتا ہے؟ ماں دی محنت مشقت نو جوان ہو کے کیوں پیراں وچ رول رہا ہے؟ جس ماں دے قدمہ تھلے رب نے تیرے واسطے جنت رکھی ہے، اس ماں نو کیوں روانا ہے؟ اس ماں دا دل کیوں دکھانا ہے؟ جس ماں دے قدمہ میں اللہ نے تیرے واسطے جنت رکھی ہے، اس ماں دا دل کیوں تڑفا رہا ہے؟ اس ماں نو کیوں کتیا کہہ کے بلا رہا ہے؟ اس ماں دا گریبان کیوں پکڑنا ہے؟ اور جس باپ دا اتنا درجہ، جس باپ دا اتنا مقام ہے، محبوب نے فرمایا اور لوگوں بچے واسطے باپ نو جنت دا دروازہ کیا ہے؟ تیرا باپ تیرے واسطے جنت دا دروازہ ہے۔ آئے ماں جی عائشہ نے ویکھیا اے ماں کیسی ہے جنہیں آپ کھجور نہ کھا دی، اپنی بیٹیاں نو کھجور کھلا دی تھی۔ ماں بچی اپنوں لے کے چلی گئی، میرے آقا تشریف لے آئے۔ اماں جی عائشہ چہرہ مرجایا مرجایا، چہرے دی اثار بدلے بدلے۔ میری ماں عائشہ نو زندگی بھر رب نے اولاد دا چہرہ نہ دکھایا، پیغمبر دے گھر عائشہ صدیقہ دی گود اندر رب نے بیٹا بیٹی نہ بٹھایا۔ ہائے ہائے امی عائشہ دا چہرہ مرجایا ہے۔ میرے آقا نو سارا واقعہ بیان کیتا، میرے آقا نے فرمایا عائشہ وہ ماں ہے، عائشہ وہ ماں ہے جنہیں اپنے بچیاں نے منہ میں کھجور پائی ہے، خود تکلیف اٹھائی ہے، اپنی بچیاں دی بھوک نو پیاس نو بجھایا ہے، خود پیاس بھوک دی تکلیف اٹھائی ہے۔ میرا محمد بولیا، پیغمبر بولیا نہیں، رب بلایا، محبوب کہہ دو۔ میرے مصطفیٰ نے فرمایا او لوگوں جیڑا ماں باپ اپنی بچیاں واسطے ازمایا جائے، اپنی بچیاں واسطے تکلیف اٹھائے ازمایا جائے، اپنی بیٹی نو برا نہ کہے، اپنی بیٹی تو نفرت نہ کرے، محبوب نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ اس ماں باپ نو جہنم دی آگ کولو محفوظ کر لوے گا۔ ماں جی سمیہ دا بچہ ہے، بیمار ہو گیا، خامد کر تو باہر ہے اور خامد ابو طلحہ ہے بھی روزے دی حالت اندر، رب دا کرنا ایسا ہویا اے بیٹا فوت ہو جاندے۔ بیوی ام سلیم نے سوچیا میرے خاوت نے روزہ رکھیا ہے، دن بھر دا بھکھا پیاسا ہے، بھکھا پیاسا واپس آئے، اگر میں آدھیا اطلاع دے دیتی اے پیارا بیٹا فوت ہو گیا ہے، میرا خاوت کھائے گا کچھ نہیں، میرا خاوت پیوے گا کچھ نہیں۔ میری ماں میری بہنوں دیکھو عورتہ دی زندگی کیسی ہے، اپنے خاوت دی آرام دا خیال رکھنے والیا، اپنے خاوت دی بھوک پیاس دا ماما خیال رکھنے والیا۔ ام سلیم نے اپنے بیٹے نو نلہایا اور لوگوں جنہ دے بچیاں دے جنازے انہاں دے ہتھا وچوں اٹھے نے، انہاں نو پتا ہے کتنا پتھر دل انسان نو بننا پیندا ہے۔ بیٹے دا جنازہ اٹھے، بیٹے دی چار پائی گھر وچ پئی ہوئے تے ماں دی آنکھ وچوں آنسو نہ نکلے، کس طرح ہو سکتا ہے؟ پر اس ماں دے صبر دا کیا کہنا۔ ماں جی ام سلیم اپنے خاوت دی حرام واسطے بیٹے نو غسل دیتا، غسل دین تو بعد کفن پہنا کے بیٹے دے اوپر ایک چادر دے کے بستر تے لٹا دیتا، گھر دی اندر بیٹے دا لاشا پیا ہے، بیٹے دی میت گھر دی اندر پئی ہے۔ میری ماں بہن جمعہ سننے والی طرف جائے اور آج تو بعد اپنے دل وچ عزم کر جائے، زندگی مک جائے، لیکن تیری زبان تو تیرا خامد کدی دکھی نہ ہوئے، تیرے ہاتھ تو تیرا خامد کدی دکھی زندگی نہ گزارے۔ اس ماں ام سلیم نے اپنے گھر دی اندر اچھا کھانا پکایا، بیٹے دا لاشا کر پیا ہے، ماں نے کھانا تیار کیتا، اپنا لباس اچھا پہنیا، شام رات دا وقت ہے، ابو طلحہ کر تشریف لے آئے، اولادہ دی محبت کشش کیسی ہے؟ آدھیا سوال کیتا ام سلیم
سنا میرے پیارے بیٹے دا کیا حال ہے۔ ماں جی ام سلیم کہہ لگیا حوصلہ رکھ کے صبر رکھ کے اپنی آپنوں مضبوط کر کے، حالانکہ بیٹا فوت ہو چکیا ہے۔ ماں جی ام سلیم کہہ لگیا میرے سر دے تاج ابو طلحہ بیٹا آرام دی نیند سو گیا ہے۔ ماں دے دل وچ بات ہے ہمیشہ واسطے سو گیا، اگر میں دسیا فوت ہو گیا میرا خامد تڑپ جائے گا۔ فرما لگیا چہرے دے اثار نہیں بدلے، چہرے دیا رنگتا نہیں بدلیا۔ اور لوگوں کتنا بڑا حوصلہ ہے اس ماں دا، کتنا بڑا صبر ہے اس ماں ام سلیم دا۔ کہہ لگیا میرے سر دے تاج ابو طلحہ بیٹا آرام دی نیند سو گیا ہے، تسی بیٹھو میں کھانا پیش کرا۔ ماں جی ام سلیم نے کھانا پیش کیتا، ابو طلحہ نے سمجھیا بیٹا ستا ہے آرام کر رہا ہے، چلو ٹھیک ہے۔ کھانا کھاتا، میاں بیوی اس رات بیت قلبی دے نال لیٹے ازواجی حقوق ادا کیتے۔ کتنا حوصلہ ہے اس ماں دا، اپنے خاوند نو کنج سکون پہنچایا، اپنے خاوند نو کنج آرام پہنچایا۔ رات گزر گئی، فجر دی نماز دا وقت ہویا، حضرت ابو طلحہ اپنے گھروں مسجد وال جا لگے۔ ام سلیم روک لے دیا نے میرے سر دے تاج ذرا رک جاؤ، ذرا ٹھہر جاؤ، میں نے ایک مسئلہ دس دینا۔ ہاں ام سلیم کی بات ہے، کی گل ہے؟ فرما لگیا ابو طلحہ اگر کسے گل کوئی بندہ امانت دے طور تے چیز لوے، امانت دین والا امانت دے طور تے چیز دے، مالک تے او ہے، او امانت دینے والا اپنی چیز واپس طلب کر دے، اپنی چیز مانگ دے، کیا انہوں خوشی نال وہ چیز دینی چاہی دیئے؟ مالک تے او ہے۔ حضرت ابو طلحہ فرما لگے ہاں ام سلیم جو مالک ہے وہ مالک ہی ہویا کرتا ہے، جدو چاہے اپنی چیز دا مطالبہ کر کے لے سکتا ہے۔ ماں جی ام سلیم نے اپنے پیارے بیٹے، اپنے جگر گوشے، اپنے لختے جگر دے چہرے تو اینج چادر اٹھا کے فرمایا۔ ام سلیم کہہ لگی ابو طلحہ پھر بیٹا سانو رب نے امانت دے طور تے دیتا، مالک اسی نہیں، اس بیٹے دا مالک خدا ہے، خدا بچہ واپس لے گیا ہے۔ حضرت ابو طلحہ پریشان ہو گئے، کیوں نہ ہندے بیٹا ہے، پیارا لختے جگر ہے، اور بیٹے دی جدائی دیتے میرے محمد رو پہ۔ عبد الرحمن فرما لگے محبوب آج بیٹے ابراہیم دی موت ہے، تسی رو رہے ہو، سانو کہیں دے سرونا نہیں چاہی دا۔ فرمایا محمد دا دل دے ہے نا، بچی ہم دی جدائی تے آسو بہانا، ایک کوئی صبر دے خلاف نہیں۔ ابو طلحہ فرما لگے ام سلیم میں نو رات کیوں نہ دسیا، کھانا بھی کھاتا، بیت قلبی نہ لیٹ بھی گئے، فجر دی نماز پڑھی، رات دا سارا واقعہ میرے پاک پیغمبر دے سامنے حضرت ابو طلحہ نے بیان کیتا۔ میرے مصطفیٰ نے اینا واسطے برکت دی دعا فرما دی تھی، اللہ دا کرنا ایسا ہویا، موت دا صبر ہے، موت دا حوصلہ ہے، اللہ نے موت دے صبر نو، موت دے حوصلے نو ایسا رنگ لگایا، پیغمبر دی دعا دا اثر ہے۔ میرے آقا نے خیر برکت دی دعا کی تھی، اللہ نے اینا دے اس رات دے ملن دی برکت نال اینا نو بیٹا عطا فرمایا، بیٹا پیدا ہویا، میرے پیغمبر دے کول لے جایا گیا۔ واہ ام سلیم تیرے بیٹے تیرے مقدر دا کیا کہنا، میرے پیغمبر نے اس بچے نو گڑتی دیتی اور اس بچے دا نام عبداللہ رکھیا۔ میرے نبی نے پھر دعا کی تھی، اللہ دی قسم ہے اس عبداللہ بیٹے دی نسل وچوں اللہ نے انہوں 9 بیٹے عطا کیتے، 9 تے 9 قاری قرآن عطا فرما دیتے۔ حضرات آؤ اے واقعات سن کے اسی اپنے گھرہ دا ماحول ایسا بنائیے، میری ماں میری بہن دا صبر ایسا بن جائے،
ساڈے معاشرے دا اگر ماحول اینا ماما دی طرح بن جائے، اختلاف جھگڑے آج بھی ختم ہو جان۔ اللہ کل دعا ہے اللہ مینوں بھی توانوں بھی ساڈیاں بیٹیاں بہنوں بھی ساڈیاں ماواں بھی اینا دی زندگی جیسی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔